جدا گیا جناب سید احمد جناب جسم مطہر کو جدا آیا آپ فرمانی نے خارج منی
کرنا پہنتا ہے ستارے ہیں مراب نے فرمایا ستارے ہو وہ ستارے ہو یا رب جلیلکم وبین فرمایا میرے محبوب نے آنا ہے وہ ستارے ہو ذرا ماحول بنا دے ذرا توجہ فرمائیو اور میں اپنے الفاظ میرے مگر روایات جو ہے توجہ فرماؤں شاہبان الہی رسول سلطان دو جہاں کی ہو جا جناب صفیہ فرماؤنیا جس رات دین میں دلدار داری بالعادت باسادت ہوئی پئی فرمایا میں گواہ میں اپنی اکھاں نال ویکھیا مینوں انج لگیا جویں آسمان دے سارے ستارے آمنا دے بیڑے وچ آ گئے میں محسوس ہویا جویں آسمان دے ستارے ہلچل مچدی پئی ستارے دوڑ دے پئے جا رہے ہیں انہیں آگیا میں نہیں ہوتے چلا مجھے تردہ تو قدا من چلا آج بھی غلامی واسطے سوال آن لئے آج میں بھی مدینے دے لارے دی بارگاہ پیاریاں دے کر چلے رب نے ستارے اور روایات کے جنم رند ہے انہیں لگ جاتے ہیں یعنی ستاروں کا یہ ہلچل مچنا ستاروں کا یہ اس طرح ٹوٹ کے ایک دوسرے پر گرنا اور قربان نثار ہونا قیامت کو ہوگا لوگوں قیامت سے پہلے قیامت مدینے کے تاجدار کی آمد پر اللہ نے وبا کر دی ہے آج بھی قیامت آئی نہیں وہ لوگوں دھیان کریے لیکن ستارے آ رہے ہیں زمین پر کسی کا نقصان بھی نہیں کیا یعنی کوئی نقصان نہیں ہوا کوئی ستارہ گرا نہیں بس قربان ہونے پہلے اور اعلیٰ حضرت امام محمد رضا دی زبان سوال کے لیے تو ہٹائی ارادہ ہوئے امامی علیہ السلام فرماتے ہیں
जाता नारियों का दौर था दिल जल रहा था नूर का नारियों का दौर था नारियों का दौर था डॉक्टर साहब की फरमाइश का बयान है, इन्होंने कहा कि ये बयान करे तो है, ठीक है खुश। तुझको देखा हो गया ठंडा कलेजा का, देखा कलेजा नूर का। वो नूर वाला आ गया, आ जाता है उधरों अपने रवाज के मुताबिक दाइयां लैन वास्ते तुर पैंदियां ने। एक दाई जिदाना हलीमा साजिया आप के शरीर दे विच मरदूहा दे चेहरे वाले लैन वास्ते आ गए। इधर की नजारा आंदा खुदा दी खुदाई दा महबूब जदों अपने वेड़े विच आंदा है, रात गुआंढना उठ के अपने घर को बाहर रोशनी निकल देखियां ने। सोदी ने ते जनाबे सैयदना दे घर इरदा गिरदियां गुआंढना आ जांदियां ने ते आके कहनियां कि भईया ने जे थोड़ा साओ होवे तो ध्यान नाल मैं आशिका दे पेश करना जरा ध्यान नाल सुनियो। उन्हां कहनी आमना सारी सारी रात चिराग जलाया कर। सारी सारी रात चिराग जलाया कर। जनाब सैयदा ने फरमाया मैं कदूं चिराग जलानी जिदन दा मेरा लाल आए, मैं ते कदी चिराग जलाया ही नहीं। मेरा लाल आया है मैं ते कदी चिराग जलाया ही नहीं। बोलो मैं ते कदी चिराग जलाया, झूठ ना बोलदी। सारी सारी रात तेरे रोशन काना विचों नूर दियां लाटां निकलदे जांदियां देखदियां, तू झूठ ना बोल। जनाब सैयदा यार मैंने लोग फरमाया नहीं ओ गुआंढना मैं क्या झूठ बोला, मेरे लाल दे मुख दा चिराग जलाने की लोड़ नहीं पैनी कि तुहाडा मुंह मेरा ताजदारे गोल्डन को शामिल कर दिया अपनी निशान ताजदारे गोल्डन की फरमाई इस सूरत में मैं जाना के जाने जिस शान तो शान सब बढ़िया इस सूरत में जाना था कि जाने जहां सासुरा था रब दी
کافی پہنے جے موڈ ہوئے تا سانو بھی مخانی آپ نے فرمایا چنگا کرو دیکھنے دیکھنے کرات دیکھنے اور یا کہنے نہیں ایسا تیری گل آزمانی ہے تو آکھیں تو رات تو چراغ کوئی ادھروں بھی جدو رات میرے گھر چون روشنی آوے گی اسی آپ بھی گلیاں بازار آتوں لفظہ نے اور کری ہوئے سنور دینے پیچھے پیچھے تو سب کو پتہ لگ جائے گا تیرے گھر کیڑا چراغ روشن ہوا رات بہ جاتی ہے چراغ دی روشنی جنوں رب نے آکھیا سراج منیرا وہ چمکدا پیا ہے آفتاب نبوت محتاب رسالت چمکدا پیا ہے وہ شاہ الہی رسول اللہ توجہ فرمائیو کہ چند لمحات میں محبت نہ پیش کرنا ڈاکٹر صاحب کی فرمائش ہے حضرات تو توجہ فرمائیو وہ لب دے آ رہی ہیں دروازے جا کے کہنی ہیں نی جھوٹ نہ بولی پورے کے وچ تیرے گھر وچ روشنی ہوندی پئی اکل بیانیاں نہ کر جناب آمنہ نے فرمایا چنگا یہ یقین نہیں جاؤ میرے گھر وچ دروازہ کھول دا صدقے جاواں میرے کو لفظ کوئی نہیں جذبات کوئی نہیں او مدینہ دا یہ بڑا ذکر کروا لو بڑے خدا بیان کروا لو اج خود صاحب محمد خضرا دا نظارہ بیان دنیا ٹردیاں اولی اولی نالے حیران نہیں آنیاں نہیں چلاؤ تے بکھانی آپ نے فرمایا میرا شہزادہ آرام کیا کردا ہے اللہ گوانڈنا ٹردیاں نال جدو کمرے دے اندر جیویں جیویں اگے وادیاں جاندیاں نے او تو نور الہی دا اضافہ پیا ہوندا ہے اس کمرے دا جدو دروازہ کھلیا اتنی اچانک تیز لائٹ محسوس ہوئی او حیران پریشان ہو گئی وہ کہنے لگے میاں میں ایسا زندگی میں جب تک کبھی ایسی روشنی نہیں دیکھی فرمایا میں آپ کبھی ایسی روشنی نہیں دیکھی مگر کبھی کرو کوئی چراغ نہیں میرا لال ہے صرف یہ روشن چمکدا پیا ہے انہاں کی دیکھیا کہ سرکار سبز رنگ دے او سکونی کمبل وچ خدا دی خدائی دا بادشاہ آرام پیا فرما اللہ حق نال اللہ اکھاں بند نہیں انہاں نے کی نظارہ دیکھیا لفظاں دے غور کریو وہ بیبییاں قریب آئیاں نہیں کہندیاں نہیں ایسا قریب ہو کے ویکھنا سانو بڑا سونا پہ لگ رہا ہے ساڈے دل بے بس ہو گئے نے اے او جڑا یوسف علیہ السلام نوں ویکھن والیاں او ہتھاں دے اوتے او چھڑیاں پھیر لے انہاں نوں خبر نہ ہوے او جڑا اینوں ویکھ لیندا اودی گردن کٹی جاوے او پتہ نہیں ہو جاتا عاشقان الہی رسول اللہ توجہ کریو خرامہ چل گیا پیا نے اور روایات فرمایا مدینے دے لاڑے دی جدوں ولادت دے بعد عادت ہوندی ہے پئی اکھاں وچ سرما پیا ہویا اے ٹھیک ہے سبحان اللہ سرما پیا ہویا اے ناڑو بھی کٹیا ہویا اے جتھے جتھے خدا دا محبوب لٹایا جاندا ہے لوگوں خوشبو دے پھلے اوندے مبارک ہولی چہرہ وضحا دے مسکان مبارک آئی سبحان اللہ تعالی مسکان آئی جس کی تسکین سے آئے
سبحان اللہ تعالی مسکرائے میرے آقا نے مسکرا کے دیکھیا آن والیاں والے نے اساں اپنی اکھاں نال ویکھیا منہ مبارک وچوں ایک نور دی ہور لائٹ نکلی ہے اکھاں وچوں نور ہے اور روح مبارک وچوں نور ہے اور مسکرائے آپ دے منہ مبارک وچوں بھی نور پیا نکلدا ہے انہاں آکھیا میاں نانی مبارک ہوے دی خدا دی خدائی وچ اجے بچہ اج تک آیا نہیں میاں مبارک ہوے دی تو انوکھا لال حاصل کیتا اساں بھی اج اسے نبی دی یاد ولادت دا سال اپنے وقت منا کے اس رسول اپنے آقا نے اپنے مولا نے اس یا رسول اللہ ایک سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چلا یا رسول اللہ تو بڑے خوشبخت لوگ نے ہدایت کیسے ملتی ہے قرآن سے اور قرآن والے سے ایک کنیا اچھی نبی نوری سی کرنا سمجھا سارے دل روشن ہے ڈاکٹر صاحب نے فرمایا کہ شعر تقریر ختم ہو گئی وہ شعر پڑھ کے تقریر ختم ہو گئی ٹھیک ہے کہ خوش ہو رہا ہے کون انہوں نے کہ شعر پڑھتے ہیں کڑا یہ ہے پرانے پڑھنا ساتھ شعر یاد کر اس بات کوئی فرمائش نہیں سلام